انتہائی قابل صد احترام دوستو، اسٹیٹ سیکرٹری صاحب فرما رہے ہیں کہ میں کسی نال ناراض ہوا پروگرام نہ ہوئے، میں ممبر نبوی تے بیٹھا اللہ دی قسم اٹھا کے آخدا کہ میری کسے نال محبت ہوں دیئے تاں بھی اللہ واسطے، اگر کوئی ناراضگی ہوں دیئے تے تاں بھی اللہ واسطے۔ رہی پروگرامز دی بات، میں تہاڈے وچوں تہاڈے علاقے دا بیٹا بھائی باپ ہاں، میرا اصل وطن آبائی وطن بستی قاضی ہے، سارا گھر حالے بھی اتھا کھڑے تھے ہم۔ این زمین دا میرے اتے قرض بھی ہے تے میرا فرض بھی ہے کہ سارے اکابر سارے بزرگانے اس وقتی تے جتنی محنت کیتی ہے اور وہ اپنی محنتاں پیدل چل چل کے، سائیکلاں تے چل کے، گھوڑیاں تے سوار ہو کے اس علاقے دے چپے چپے دے اندر انہوں نے صحابہ و اہل بیت دی عظمت دا غلغلہ بلند کیتے۔ اساں تے کارواں تے پجارواں تے ودے ہیں، اصل اے جڑے سفید لاڑیاں والے بزرگ ودن اے سمرہ ہیں انہاں بزرگاں دیاں محنتاں دا۔ ہن اے اپنا او اساسا او سمرہ جڑا انہاں نے اپنیاں زندگیاں دے اندر بنائے، اپنیاں اولاداں کو منتقل کریں۔ اس صرف محرم دے پروگرام نہیں یا شہانیاں دے پروگرام نہیں، میں یہاں یہ سلسلہ اوے جویں پچھلے دور دے اندر ہر بستی ہر کھو دے اتے جاری و ساری ہوندا ہا، اساں سم گئے ہیں، سارے سمن کرے، کوئی لوگ ناجائز فائدہ اٹھے دن، ساکو پتہ نہیں۔ اندھی مثال میں دیو جا مثال ہونے مولانا تو کو اسلام آباد دے ایک مدعی دا ذکر کر رہے ہیں ٹھیک ہے نا، کہ اسلام آباد دے اندر جینے صحابہ دی خلاف زبان تان بلند کیتی ہے، دراز کیتی ہے، اندے اتے پرچہ ہوئے تو اس مدعی دا دیکھن کیا ہے؟ ثواب ہے۔ تو آپ کو پتہ ہے کہ
اون اسلام آباد دے پرچے تو وی پہلے اون اسلام آباد دے پرچے تو اللہ چاہ تو وی پہلے تہاڈے لیا دی تھانہ سٹی دے اندر اوہوں آصف رضا دے اتے نہ صرف پرچہ ہوئے بلکہ سارے ڈی پی او صاحب نے اتھوں پولیس گرفتاری واسطے بھیجیے اور وہ مجبور تھے کہ لئیے وچ آ کے اپنی عبوری ضمانت کرا گئے. اور 10 تاریخ کو اون دی والا پیشی ہے. اے پتہ نہیں ہونو یہ ملک ہے یا نہیں ہے. تو پتہ ہے یہ علامت توڑے سن ہون دی. اے علامت توڑے سن ہون دی توڑے سم ونجن دی توڑے چپ رہن دی. جیڑا کوئی چنگا کم کرے ان دی چنگائی دا بھی اعتراف کرنا چاہیے. ٹھیک ہے نا بھائی. ساری انتظامیہ نے بلا کسے تاخیر دے جو ہی ڈیری گئی ہے فوراً انہوں نے وہ پہلے ہی تھا آیا ہا ذی الحجہ دی 29 تاریخ کو بھا چاہتی ودا ہی نا تے ہر جا دے ہوتے سٹیں دا ودا وہ اتھا بھی وہ اپنی حرزہ سرائی کی تھی لیکن انہاں الفاظ دے اندر نہیں. جتنا کچھ ہوں آکھے باقاعدہ اندے وچ اگر اسلام آباد وچ مقدمہ ہے تو تورے لئیے وچ بھی بولو نا مقدمہ ہے. تو میں مولانا صاحب کو آکے بتا کچھ ابھی میرا لیکھن بھی تو ثواب ہے. جی تو میں تے صرف اج حاضری واسطے حاضر ہویا ہوں. تقریرہ 2 محرم کو لوگ گھن کے نا دن رات میری تقریر 1:30 بجے ختم ہوئی ہے ضلع جانگیج. کل دن کو آئی تھا حالے تھوڑی جی حاضری وطو تھا وہ ضلع بکھر دے جھوک سامٹیا تے وقت پتہ نہیں شام تک گجا. اسی میں حاضری ہے. درود شریف پڑھو. میں 2 لفظ عرض کرنا چاہوں. الحمدللہ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم تركت فيكم الثقلين
کتاب اللہ وأهل بيتي أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. درود شریف پڑھ لو. مائک دی آواز کوئی نہیں دی. حضرات محترم، میرے تو پہلے عزیزم مولانا محمد ابو بکر صاحب توقع صحابہ و اہل بیت سمجھے دے پیان اگر یہ گال اہل سنت دے سمجھ آونجے کہ صحابہ اور اہل بیت اے جدا جدا نہیں، علیحدہ علیحدہ نہیں، اے بے جوڑ نہیں، بلکہ انہاں دا اتنا جوڑے کہ جیویں کھنڈ تے پانی کو رلاؤ چاہو تے یک جان ہو ویندن. اللہ دا قرآن آدے صحابہ تے اہل بیت آپس دے اندر شیر تے شکر رہے. حضور علیہ الصلوۃ والتسلیمات جب اس دنیا تو رخصت ہون لگن سہی نے اپنی امت واسطے پیغام چھوڑیا کہ ترکت فیکم ثقلین، اے میری امت دے لوگوں میں تہاڈے اندر دو چیزاں چھوڑ کے ویلا پیا. کتنی چیزاں بولو تو صحیح. دو چیزاں، ایک شے اللہ دا قرآن تے دوسری چیز فرمایا اپنے اہل بیت. اور میرا جملہ دل دے سینے دے قلب دے اتے لکھائے. اے پیغام جرلے میرے آقا نے آخری وقت بھیجے میرے سیدہ سر مبارک ام عائشۃ الصدیقہ دی جھولی دے اندر. کہ دی جھولی دے اندر نبوت دی جھولی کوئی عام جھولی نہیں، ان دی تقسیم بھی کوئی عام تقسیم نہیں. جتھا اللہ چاہ دے نبوت دی جھولی اتھائیاں دیئے، جتھا نہ چاہوے نبوت دا سر ان جھولی دے اندر نہیں آدھا. اور یہ تقسیم اللہ نے بچپن تو لے کے یعنی اعلان نبوت تو پہلے بھی تے اعلان نبوت دے بعد بھی جھولیاں دی تقسیم کر چھوڑیے. میرے علاقے والے دوستو، بچپن دے اندر جب میرے آقا جمن پیدا ہوئے کئی دائیاں آئیاں
کئی دائیاں آئیاں مال و دولت نال لدیاں پھدیاں خوشبویات لائیاں ہوئیاں معطر ہو کے، لیکن اللہ نے خالی ولائیاں فرمایا یہ جھولیاں اس قابل ہی نہیں کہ جتھا میرے محمد دا سر آوے۔ میں گل ہی سمجھاونا چاہنا، سب دائیاں خالی ولائیاں کہ رب نے جھولیاں دی تقسیم کی تھی ہے کہ اعلان نبوت تو پہلے یا جھولی آمنہ دی ہو سی یا جھولی حلیمہ دی ہو سی تے سرور محمد مصطفیٰ دا ہو سی، اور اعلان نبوت دے بعد یا جھولی ابو بکر صدیق دی ہو سی تے سرور محمد مصطفیٰ دی ہو سی، تے جے دنیا تو ویدے پہ ہو سن تے جھولی عائشہ صدیقہ دی ہو سی تے سرور محمد مصطفیٰ دا ہو سی۔ تو آج دنیا تو ویندے ہوئے میرے آقا نے پیغام چھوڑیا، جھولی اب عائشہ صدیقہ دی۔ فرمایا اے لوگوں، میں تمہارے اندر دو چیزاں چھوڑ کے ویندہ پیا، ایک قرآن چھوڑی ویندہ، دوجا اہل بیت چھوڑی ویندہ۔ اللہ دے نبی قرآن تے اہل بیت دا کیا جوڑے؟ فرمایا سب تو پہلے جل قرآن میرے گھر دے اندر نازل ہوندائی، قرآن سنن والے میرے اہل بیت ہوندے ہیں۔ حدیث پاک دے اندر دے میرے آقا فرمیندے اما عائشہ صدیقہ دی فضیلتی آئے، ایک مرتبہ نہیں، دو مرتبہ نہیں، 8 مرتبہ نہیں، 12 کئی مرتبہ میرے آقا اما عائشہ صدیقہ دی جھولی دی اندر سر مبارک رکھے ہوئے ہوندے ہیں کہ جبریل قرآن گھننا دہا، جل جبریل قرآن پڑھ دہا، سب تو پہلے اما عائشہ صدیقہ سن دیان۔ اما سین اہل بیت ہن کے نہیں ہیں؟ بولو دس ہن جڑے چپ ہو تواڈے نزدیک؟ چلو این ہی سمجھ آندا یار، کوئی مائک دا آواز تیرے کو نکل دے، انٹرینڈ بندہ ہے تو۔ میرے دوستو، میرے بزرگوں، توجہ کرائے میری طرف، اگرچہ توالا اسپیکر میرا ساتھ نہیں دے رہا، میں گزارش کر رہی ہوں اما عائشہ صدیقہ طاہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہا کو لوگ اہل بیت کو لوگ خارج کیتا ہوئے، اگر تو سب صرف لفظی معنی دائیں بائیں نہیں، سجے کھبے نہیں، کوئی عربی فارسی نہیں، صرف لفظی معنی تے غور کرو چاہ تے پتہ چلوے سی کہ اہل بیت ہوں دے کونن۔ اہل بیت اے دو لفظن، ایک اہل تے بیا بیت، اہل تے بیا بیت، دوہاں لفظ عربی دین اور سارا عقیدہ ایمان ہے کہ دین سارے دا سارا عربی زبان دے اندر آئے، جو عربی دے اندر ہے او دین ہے، جڑا عربی اچ نہیں او دین۔ یہ جملہ سمجھ آن دے کہ جڑا عربی اچ ہے او دین ہے، جو عربی اچ نہیں او دین۔ بولو، غور کرے میری طرف۔ اے بھائیو میرے دیکھو، تمہاری ساری بنیاد کیا ہے؟ کلمہ ہے نا؟ اسلام تے تاں آسی جو پہلے کلمہ بولو نا پڑھسی، بنیاد کلمہ فارسی دے اندر بولو ہیں، عربی
نماز پڑھتے ہیں آزان کیڑی زبان دے اندر عربی، نماز کیڑی زبان دے اندر، نماز جنازہ کیڑی زبان دے اندر، بولو نا تکبیر کیڑی زبان دے اندر، اللہ دا قرآن کیڑی زبان دے اندر، حدیث کیڑی زبان دے اندر، میرے آقا محمد مصطفیٰ دی زبان کیڑی، صحابہ دی زبان کیڑی، اہل بیت دی زبان کیڑی، بولو نا عربی ہے، عربی ہے۔ اور میرے آقا نے فرمایا جنتیاں دی زبان بھی عربی، معلوم ہویا جو عربی ہے او دین ہے، جو عربی تو باہر ہے او دین۔ بولو 11ویں شریف دین ہے کیوں؟ یہ جڑے عربی دے الفاظ ہیں نا، حافظ قاری مولوی ڈھیر بیٹھے ہوئے، تہجی جنہاں نال زباناں بندیاں وہ ابتدائی الفاظ ہوندن۔ انگریزی دی زبان دے ABCDEFGHIJKLMNOPQRSTUVWXYZ انہاں نال اگو ساری انگریزی چل دیے تے عربی زبان دے ایویں اردو دے بھی لفظاً ٹھیک ہے نا، الف بے پے تے ٹے سے جیم چے ہے خے دال ڈال زال رے رے یوئے سین شین سواد زواد توئے زوئے عین غین فے قاف کاف تے اگو ہے گاف، یہ اردو یہ دے الفاظ ہیں۔ تے جے عربی دے الفاظ پڑھو الف با یا بے اگو پے، بولو اگو تے ٹے کوئی نہیں، ٹھیک ہے نا، جیم دے اگو چیم یا چے کوئی نہیں، تو نہیں پتا لگتا پڑھے ہوئے ہے نا ہی میں۔ اچھا ہا خا یا ہے خے دال دے اگو ڈال کوئی نہیں، دال رال را زا سین شین صاد غاد طا غا عین غین فا تے قاف تے گاف، گاف کوئی نہیں، تے گیا عربی گاف دین کسی چاہے تو بولے تو چاہے یار کسی چاہے عربی، کلمہ عربی، نماز عربی، تکبیر عربی، اذان عربی، قرآن میرے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان عربی۔ میرے آقا فرما کے گئے لوگوں میں دو چیزوں چھوڑی بینا، اللہ دے نبی کیا ہے قرآن تے بیا اہل بیت، اہل بیت دا میں دائیں بائیں تفسیر نہیں کر رہا، لفظی مانا اہل منی والا، بیت منی گھر، گھر والا، گھر والی، این دے اگاں پیچھاں گل کوئی نہیں، جے گھر والی اہل بیت نہیں تو بیا کون اہل بیت ہے؟ اے فلانے دا گھر والا ہے، اے فلان دی گھر والی ہے، یعنی اون دا اہل بیت ہے، اون دا حرم میں تے نبوت فرمائے میں تواڈے واسطے ہدایت واسطے الفاظ لن تضلوا بعدی کہ تھئی میرے بعد گمراہ نہ تھی ونجائے، کتنی چیزاں چھوڑی وینا لو، کتنی چیزاں لو، حدیث پاک کی چاہے سب تو پہلے سب تو زیادہ توجہ کرائے، سب تو زیادہ حضور دی حدیث بیان کرن والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مرداں وچوں اور سب تو زیادہ حضور دی حدیث بیان کرن والی اما عائشہ الصدیقہ ہن عورتاں دے وچوں، اے نبی دی اہل بیت ہیں، نبی دی کیا ہیں؟
تو کو بھولے کا لیتا ویندے. بس میں ختم کر رہا بھائی. بھولے کا لیتا ویندے آیت تطہیر سنا کے. کیڑی آیت سنا کے بولو جا اے پکے سو تو کو عقیدے دا فائدہ دے سی. آیت تطہیر ہک ہوندے طاہر ہک ہوندے مطاہر. طاہر جڑا خود پاک ہوندے, مطاہر جڑا بے کو پاک کرے دے. مطاہر جڑا بے کو پاک کرے دے. ایک کپڑا ہے دھوتا ہوئے پاک ہے کیا ہے, لیکن ایک وگو کہنا لاؤں تو اے کو پاک نہ کرے سی. اے پانی ہے, اے طاہر بھی ہے مطاہر بھی ہے. یعنی آپ بھی پاک ہے تے جے کپڑا پلیت تھی ونجے تے ولا ایندے اتے سٹوں تے ای کو بھی بولو پاک کر چھوڑے سی. تو اے طاہر بھی ہے تے مطاہر بھی ہے. تو کو آیت پڑھ سنیں کہ جناب انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. کہ بے شک اللہ پاک نے ارادہ کیتے. کیا ارادہ کیتے کہ تھوڑی وچوں او چیزاں جیڑیاں تھوڑے شان دے لائق نہیں ہیں, شان دے لائق نہیں ہیں, مقام دے لائق نہیں ہیں, انہاں کو کڑ چھڑی جے. میرے دوستوں میرے بزرگوں حفاظ و قرآن دا مجمع علماء دا مجمع, لیکن سٹیج تے قرآن نہیں ہے. اگر قرآن گھر دے اندر ون کے دیکھو چاہ خدا دی قسم اے آیت 22ویں سپارے دے اندر کھڑی ہے تی, لیکن جتھوں پڑھ کے سنائی ویندی ہے آزانہ دے اندر خطبیاں دے اندر ہر بندے دا اس آیت ایمان ہے. اے ادھوری سنائی ویندی ہے, پوری نہیں سنائی ویندی. نعرہ تکبیر, شان رسالت, شان صحابہ, شان اہل بیت, فخر لیا, شیر لیا. میرے دوستوں میرے بزرگوں توجہ فرماؤ, ادھوری آیت پڑھ کے سنائی ویندی ہے. قرآن اگر اٹھا کے دیکھو اللہ دا قرآن با ربط کلام ہے, با ضبط کلام ہے. توالا کلام میرا کلام جوڑ والا کلام ہوں دے, فصیح کلام ہوں دے, بلیغ کلام ہوں دے. میرے دوستوں میرے بزرگوں بندے دی شخصیت ان دے کلام نال نکھر دیئے. بندے دی شخصیت دا پتا ان دے کلام ہوں دی بولی دے نال لگ دے. اللہ دی قسم ہے جتنا بڑا بندہ ہوئے پیا, لیکن اگر دیکھو ان دا بول چال صحیح نہیں ہے, آدن یار کچھ نہیں, چھوٹا بندہ ہوئے بول بولے لطافت دے, بول بولے حکمت دے, بول بولے دانائی دے, آدن بولے دے تے موتی نکل دے زبانی چوں. سبحان اللہ. یہ ہے نا قرآن بندے دا کلام نہیں, کیندہ کلام ہے تے اللہ اوہے جڑا بادشاہ دا بھی بادشاہ ہے, شہنشاہ. ایک بھی لفظ بھی سنی ونجو سارے دوست لوگ اکثر یہ لفظ بولیں شہنشاہ. بھائی شہنشاہ ہے خطابت درست نہیں ہے. شہنشاہ آدن
بادشاہاں دے بادشاہ کو تے ساری کائنات دے بادشاہاں دا بادشاہ کون ہے؟ زور بولو اے لفظ اللہ دے نال ٹھان دے، اللہ دے ماں سوا بیا کہے نال ہیں۔ تو میرے دوستوں میرے بزرگوں، قرآن اللہ دا کلام، کلام الملوک، ملوک الکلام، جڑا کلاماں دا بادشاہ ہوں دے اون دا کلام دا بادشاہ ہوں دے۔ اللہ پاک دا قرآن با ربط کلام ہے، با ضبط کلام ہے۔ ادھوری آیت تو کو سنے دن، آؤ میں تو کو پوری آیت سناوا، پوری آیت سناوا۔ میرے دوستوں میرے بزرگوں، پچھوں 22واں سپارہ شروع ہو رہا ہے، اس تو بھی پہلے 21ویں سپارے دیاں آخری آیات ذکر خیر تھی نہ پائے اللہ دے نبی دیا گھر والیاں دا کہیں دا ذکر تھی نہ اللہ اچھا ازواج مطہرات دا، امہات المومنین دا۔ چلو میں تفصیل نہیں کریں گا، پچھو آیت ہی کھڑی ہے، یا نساء النبی لستن کاحد من النساء، لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اے پچھو ایک آیت آئی کرنیے، ہن اس دے بعد جڑی تو کو ادھوری آیت سنائی وے دیئے وہ شروع پہ تھی دیئے، توجہ کرے سو۔ فرمایا اللہ دا قرآن لا دے کہ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تبرجنا تبرج الجاہلیت الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت۔ سبحان اللہ۔ پکھا میں نے کوئی ہٹایا، اچھا توجہ ہے، توجہ ہے کہ نہیں ہے بھائی؟ پچھوں آیت کیندہ ذکر ہے نبی دیاں گھر والیاں دا، کیندہ ذکر ہے نبی دیاں گھر والیاں دا۔ تے وقرن فی بیوتکن، میں قرآن سمجھا رہی ہوں، وقرن فی بیوتکن، بیوت جمع بیت دی، بیت مانی گھر، بیت مانی گھر، جے نبی دی گھر والی ہے کو بیا تے ہے۔ اللہ فرمائے فی بیوت، بیوت جمع بیت دی تے نبی دیا گھر والیاں کتنیاں؟ ادھے تو زیادہ مجمع چپ ہے، کتنیاں؟ 11 کتنیاں؟ 11 پر وہ 12 تے 14 یاد ہیں تو کو یاد 11 گھر والیاں، ہر ایک دا حجرہ علیحدہ۔ تے ہن اہل بیت سمجھو، اہل بیت سمجھو، بیت گھر، بیوت جمع، بیوت جمع۔ اللہ بیان کر رہی ہے کہ انہاں گھراں دے اندر جنہاں دا گھر والا محمد مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ گھر والا کون؟ بولو محمد مصطفیٰ۔ تے گھراں دے اگو بیویاں اے اہل بیت ہیں کہ نہیں ہیں؟ وَتَّقُوا دَن جناب اے تے چادر آئی ہے انہاں تے کیا آئی ہے؟ آیت نازل تھی نہیں بہن جائے، نبی صلی اللہ علیہ وسلم اپنی چادری میں پھیلائی ہے۔ علی تو سا بھی آؤ، فاطمہ تو سا بھی آؤ، حسن تو سا بھی آؤ، حسین تو سا بھی آؤ۔ آگئن کس دے تلے؟
چادر دے تلے اے چادر پاک کرن والی ہے صرف آپ پاک نہیں پاک کرن والی ہے پاک کرن والی ہے میں بھی بنے دا تو سب بھی بنو نبوت دی چادر کوئی عام چادر نہیں معمولی چادر نہیں اے صرف پاک نہیں بلکہ پاک کرن والی چادر ہے میں یاد ہاں اس چادر دے اندر علی آئے پاک علی آئے پاک فاطمہ آئی پاک حسن آئے پاک حسین آئے پاک آئے کتنی دیر واسطے 8 دن واسطے فرمایا نہیں 4 دن واسطے فرمایا نہیں 2 دن واسطے فرمایا نہیں پورا دن فرمایا نہیں دن دا کچھ حصہ اور لوگوں جڑے حضرات اس چادر دے تلے گھنٹہ ادھا گھنٹہ آئین اوتے پاکن جڑی معاشت الصدیقہ 13 سال اسے چادر دے تلے نبوت دے کٹھے سمدھی رہ گئی ہے وہ پاک کوئی نہیں عفت امی عائشہ عفت امی عائشہ نعرہ تکبیر شان رسالہ جو کربلا کا شاہ حسین غازی حسین شہید حسین شیر نیا میرے نیا حضرت علامہ قاری کفایت اللہ صاحب بھائی نبی آئے پاک کرن نبی کیا آئے پیغمبر دی ڈیوٹی ایش ہوئے پہلا سپارہ پڑھو قرآن اللہ پاک فرمائن اللہ پاک فرمائن اے میرے حبیب تاری ڈیوٹی یہ ہے کہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَّكِّيهِمْ کتاب دی تعلیم جو ایسی حکمت دے نال کہ انہاں دا تزکیہ کرو میرے دوستوں میرے بزرگوں میں مثال لینا 10ویں جماعت 12ویں جماعت استاد پڑھاون والا پروفیسر پڑھاون والا 60 لڑکائے کلاس دے اندر سال بھر پڑھائے سال پڑھاون دے بعد ایگزامینر ایگزام گدے بورڈ امتحان گدے اس کلاس دے وچوں 60 چوں 4 پاس یا 5 پاس تے 55 فیل 56 فیل ناکامی کلاس دیئے یا استاذ دی کامن سینس دی گال ہے کہ دی ناکامی ہے اللہ ہوتے چاہ ہیں محکمہ مواخذہ کیندہ کرے سی ہیں صحابہ ہن یا اہل بیت ہن انہاں دا استاذ کون ہے آئے استاذ کون ہے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم توڑا استاد 1 سال پڑھاوے آدھوے شاگرد سارے کامیاب ہومن تے نبوت نے تا انہاں کو 23 سال پڑھائے کتنے سال پڑھائے ہیں یارو کچھ تا سوچو کیا نبوت دی پڑھائی ایسی ہے اج اگر غیر مسلم سنے یہودی عیسائی سنے کہ جناب جے نبی نے 23 سال محنت کی تھی اوندا سمرا یو کچھ پھکا بچی سارے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سوچو غور کرو اہل بیت صرف اور صرف 5 نہیں ہیں اہل بیت او ہن جو نبی دے گھر دے اندر آئین آ سکدن جیرا محرم ہوں دے او گھر دے اندر آن دے جو غیر محرم ہوں دے تو کو دن نا غیر ان جیڑا غیر محرم ہوں دے او نہیں آن دا میرے دوستوں میرے بزرگوں تساں وچو عالم مولوی با پردہ گھرانے دے بھبا میں بندے کیوں نہ ہوں گھر جماعت را آن دے نہیں آن دا آندے نہیں آندہ جو گھری چاہوے وہ اہل بیت تے سورہ بھی ہیں علی آمن تے نبی دا جماعت رہے عمر آمن ابو بکر آمن تے نبی دے بولو سورے ہیں ہاتھ کتھا من پاتے ہوئے
بس بھائی اہل بیت کو سمجھو. نبی سے اس واسطے فرمائے کہ جتنا میرے اہل بیت نے قرآن کو سمجھے تے اگوں ولا یہ سمجھے سن. صحابہ کو کوئی اوکھی پوندی آئی اما عائشہ صدیقہ دے دروازے تے ویندے ہن. اما سین حضور دا خلق بیان کرو. اما فرمیدن کان خلقہ القرآن. قرآن نہیں پڑھ دے، قرآن پڑھ دے وے سو حضور دا خلق تے سینا وے. تو بھائی انہاں الفاظ تے میں ختم کریں نا ایک ادھے منٹ دے اندر. میرا درویش نات خان حسین دی شان نرالی ہے، وہ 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 حسین دی شان نرالی ہے. کربل دے میدان درے، کربل دے میدان درے شاہ لگیا دی لج پالی ہے، وہ حسین دی شان نرالی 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 ہے. سید چھوڑ مدینہ آیا، ڈیرا وچ کربل دے لایا. سید چھوڑ مدینہ آیا، ڈیرا وچ کربل دے لایا. لڑ دے دین اسلام دی سید کشتی آن سنبھالی ہے، وہ حسین دی شان نرالی ہے، وہ حسین دی شان نرالی ہے. کربل دے میدان در شاہ لگیا دی لج پالی ہے. آخر شاہ سر سجدے پایا، خنجر شمر پلی چلایا. آخر شاہ سر سجدے پایا، خنجر شمر پلی چلایا. وچ سجدے دے سر کٹوایا، رج کھیر بطول دی پالی ہے، وہ حسین دی شان نرالی ہے، وہ حسین دی شان نرالی ہے. کربل دے میدان در شاہ لگیا دی لج پالی ہے.